बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? अज मोटरसाइकिल असां बनाने वाले बैठू हुंडा शोरूम ते चेक करूँ भी मोटरसाइकिल की किए पोजीशन बनन किए बने साडा मोटरसाइकिल सामने उठा टंगी खड़े उत्ते बने दे पे तो माहौल तो आपको दिखे सेट थींदा पे उसके बाद वाला उनकी सर्विस करवा के वाल घर जुलसूँ तो नाल रहो वीडियो देते रह वजो। वीडियो शुरू करने तो पहले तो तमाम दोस्तों तो रिक्वेस्ट है सारे चैनल को सब्सक्राइब कर गिलो तो उनके बाद वीडियो शुरू करेंगे। प्राइडर चेक वजो कोई मोटरसाइकिल दे प्राइडर चेक वजो अच्छा डे सीडी वजो ये सामने सारा मोटरसाइकिल सेट थी ना पे ये हुंडा वाले दी शोरूम है। कोई भी पुराना मोटरसाइकिल हुंडा मोटरसाइकिल लें 3 माह के कंट्रोल रेट पर न्यू हुंडा प्राइडर ले जाएं। अच्छा माशाल्लाह कितना खूबसूरत माहौल देखो। मंझी में यहाँ पे अल अरूज पेट्रोल पंप है। जबरदस्त सेट करके दियो तो वीडियो वायरल थी वैसी जे घर खराब की तो को पकड़े था मैं एक जना पकड़ खड़े ना तले वांच पे लीवर की शेर सुल्तान एसी हुंडा वाले का शोरूम वन टू 5 प्राइडर ये सही हुंडा वाले का शोरूम। बाइक वगैरह नज़र आ गए। ये सामने सर सैयद स्कूल है यहीं पासे। सेट ठीक है मोटरसाइकिल सेट ठीक है। ये सही सर्विस स्टेशन है सामने वो साडा मोटरसाइकिल बनता पे हुण थवे सन गुसल दे सन पंप चले सन और फिल्टर मोटरसाइकिल की ट्रेनिंग कंप्लीट करवा के थे तो हुण इत्था है बैठो सर्विस पंप ते उनको धवाउण वास्ते। हुण मोटरसाइकिल का गुसल थी सी मोटरसाइकिल की थोड़ी कंडीशन अच्छी करवाए से भी चलो ट्रेनिंग थी गई अच्छा बन वजे सोना बन वजे जेडे सर्विस थी वैसी धांग इन सी मजीद तो आपको दिखे तो साडे नाल रहो वीडियो देते रह गए करो। वीडियो बहुत ही खूबसूरत बनती है साड़ी बड़ी मेहनत थी है। देसी माहौल दिखे शहरी माहौल हर चीज़ का माहौल तुहाडे सामने आउंदा
یہ ہوں سروس تھی سی وہی تو لکھے بھی سروس کتنا تھی نہیں پی ہے. یہ سارا علاقہ ہے تحصیل جتوئی ڈسٹرکٹ مظفر گڑھ تے اسا تحصیل جتوئی دیوں. گرمیاں آ گیا موسم ٹھنڈا مک گئے ہوں نہیں لگتے جی بندہ چھان سے بیٹھا ہوا چنگا محسوس کرنا پہ محسوس ہے. موسم ٹھیک تھی گیا رہا کیونکہ سردیاں بالکل تقریباً اینڈ دیا. ہاں تقریباً سردیاں اینڈ تھی گئے پچھوں یکا سینری ہے صاف ستھرا ماحول ہے. یہ ہوں دیسی ماحول دے مزے دیہات دا دیہات ہے شہر دا شہر ہے سارا بڑے پیارے ماحول ہے ماشاء اللہ. جڑے شہری لوگ انہوں ہی ماحول واسطے وہ سیکھتے ہیں غریب اصا کاش ہی ماحول دے ہوں جڑے دیہاتی انہوں نے شہر چاہوں نا دیہاتی آدن شہر چاہوں شہری آدن دیہات چاہوں انسان کوئی حال ہے خوش کہی. ایسے ہی ہوں گرڈ چوک پہ آئے بیٹھوں گرڈ چوک دے اتنے سامنے چاچا پکوڑے والا کھڑے اندر کو پکوڑے کھانوں. یہ ساڈا گرڈ چوک ہے. پکوڑے والے چوکا دے رہے پکوڑے دینا کہنا نہیں دینا ونجوں موکلا مار چاچا پکوڑے والا کیا ہوئے ادھار 5 روپے دے تو ڈھیر سارے چاہیے ودی پیسے صاحب کتنی بجے چوکھے رو دینا. ویسے تو نقصان دیں لیکن وعلیکم السلام اچھا ہوئے تو بہت زیادہ رو دینا. چلو والا ہوں ذائقہ اچھا کروے نوں کہ دو کوک یا بوتلا چوے نوں چھاں تے بھی لوا میں دھوپ تے بھی لوا دیتی. ہاں صحیح پکوڑے آگے نہیں ایسے دو بہت لانا کیوں اچھا ہوگا یہاں. ہاں صحیح پکوڑے کھامنے کوئی آڈینس کو لکھا ویور الرحمن الرحیم. السلام علیکم دوستو کیا حال ہے. آج اساں عثمان شاہ دی دعوت تے ویندے پیوں تے آج عثمان شاہ ساکوں کتھیں گھن کے ویندا پے دے تو کتھا گھن کے ویندے. عثمان شاہ بڑے اچھے پرسنالٹی دے مالک ہیں ماشاءاللہ. اس والے سامنے بیٹھے ٹھیک ہو تو بیا ٹھیک ہے سارے برا میں دی انشاءاللہ جتھا جتھا ویسو تو اگوں ماحول دکھے سوں تھوں دا ٹھیک ہے بھائی. یہ ہن اساں نکتے وینوں ڈینی والی پول تو اپنے گھر چوں صدام کنے جولتے ہوں کن پتہ کریں ہوں بھی اگر جل دے تو چاہیے جو صدام کی دکان بند ہے. ایک منٹ میں فون کر گی نا صدام کو. صدام دا نمبر ملا ہاں میں کہنا کانی نمبر دے صدام دا نمبر ملاؤ جی پتہ نہیں ہے کی تھا. وعلیکم السلام کیا ہو جناب.
بلاؤ جل تو یا سمی نال بیٹھے دکان تیری تے آئے کھڑوں تیری دکان تے اگو کھڑوں بالکل آؤ بلا آؤ اے سہی سارے بے ایک صدام بھائی آ گئے السلام علیکم سہی سلام تکر ہلو تے کوئی ٹینشن نہیں لگتا چلو صحیح کوئی ٹینشن نہیں لگتا بھائی جان ساڈا کام ہی ویڈیو بنا والا لائی بہرحال تھے پیوں تھے وہ دو کئی ملین ہوئے کتا لتڑے نام ہے یہ پیالا بلا بھائی جان ہون ہیڈ تے پہنچ چکی ہوں تے بس بہت خوبصورت ویو ہے نہیں دے ماشاءاللہ بہت پیاری جگہ ہے گھومن پھرن دے سارے علاقے دے وچ سب تو اچھی جگہ سارے جنوبی پنجاب دی مشہور ترین جگہ ہیڈ پنج نان پہنچ چکی ہوں تے تھوڑا ماحول ہی کو دکھا دوں اللہ چکرم کرے سی ایسا ہی ہیڈ تے پہنچ چکی ہوں مچھی والے علاقے تے ہن عثمان شاہ بندے کنے گھنے چیک کرن دو بیٹھا مچھی کیے بندی ہے تو آکوں بھی ماحول دکھے نو اتوں دا ماشاءاللہ بہت پیارا ماحول ہے مچھی بناؤ چاچا بناؤ اے ساڈا علاقہ ہیڈ پنج نند جنوبی پنجاب دا خوبصورت ترین علاقہ ہے اتھا 5 دریاواں دا پانی جمع تھیندے یہ 5 نہر ہے اے جڑی ہے نا نہر نکلدی پئی ہے دریاواں دے وچوں جڑی نہر نکلدی ہے اے بال وانج تے اگوں تے چھوٹے چھوٹے نالے وانج بندن ماشاءاللہ بہت خوبصورت علاقہ سارا سر سبز علاقہ ہے ساڈا تو اکو بیک کالے کیمرے نال ویو دکھے نوں ٹھیک والا نظر آندا پیا اچھا ویڈیو ختم کر دو آرڈر دے کے دے تے دریا دے اوتے گھومدے پھردے ودوں بھوک بھی لگی کھڑی ہے جدوں کتنا ٹائم لگ ویندے کتنا جلدی تھی انہوں کو آگ بھائی فون کر آگ جلدی بنا دیں تے ان دے بعد ٹیسٹ کر میں تو آگ مچھی دا سجی مچھی پکوڑا مچھی مشہور ہے اتھوں دا انشاءاللہ تو آپ کو جتھا جتھا ویسو ماحول دکھے سوں اپنے علاقے دا خوبصورت ماحول دکھے سوں اے ساڈا سارا علاقہ خوبصورت ہے دیکھو تو آپ کو کتنا نظر بھی اندہ پیا اسی سارا فائنلی جناب سارا دن دی تھکاوٹ گھوم پھیرتے ایٹ لاسٹ اچھا گھر پہنچ چکی ہوں تے تقریباً رات دا 9:30 تھی پین تے ہی ویڈیو کو اتھے ہی اینڈ کرنے پیوں میں امید کرنا تو آپ کو یہ ویڈیو پسند آئی ہو سی اگر ساری ویڈیو پسند آئی ہوئے تو سارے چینل کو سبسکرائب کر گنو تے ہوں دے بعد بیل آئیکن بھی دبا گنو تاکہ میری ہر نمی آمن والی ویڈیو تواڈے تک بار وقت پہنچتی رہے ونجے اور ایویں ہی ہلا گلا مچئی رہے ونجو کھیڈتے کودتے رہے ونجو زندگی دا کوئی پتہ کہ نہیں بس ساتھ لیے کرو ویڈیو ڈٹھا کرو انشاءاللہ مزہ آؤ سی نویں نویں ماحول دکھے تو آپ جڑی چیز تسا کہنا ڈٹھی کھڑے ہو سو انشاءاللہ ہی ویڈیو دے وچ تو آپ ملتی رہے ویسی تسا میرے نال رہو تے اون دے بعد انشاءاللہ مل دوں نئی ویڈیو نال تب تک کے لیے اللہ حافظ